لا نبي بعد العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله. ڈبے کا منہ پرا کر دو، ڈبا پرا کر دو، ان پرا پھیر دو. یہ کون آیا جدے آیا بخارا مسکرا پیاں. تھوڑے لاگے ہو جائے، آج جگہ ویلی پئی ہے، باہر والے پر اندر آؤ نا، اللہ تو جڑا اندر آ جائے. اب ویلی پئی، اگے ہو جاؤ، قریب ہو جاؤ، ہور ہو جاؤ، اللہ تو جزا دے. باہر والے ساتھی باہر پریشان بیٹھے نا، اگے ہو جاؤ. یہ کون آیا جدے آیا بخارا مسکرا پیاں. پڑھو میرے نال. یہ کون آیا جدے آیا بخارا، سارے پڑھو نا. یہ کون آیا جدے آیا بخارا مسکرا پیاں. کھلے نے پھولتے کلیاں ہزاراں مسکرا پیاں. او جنارا وا تو لگ گئی، جنارا وا تو لگ گئی سواری پیر مدنی دی. او راوا بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پیاں. او راوا بڑھ، تانوں اللہ دی قسم جے سارے میرے نال اچھی پڑھو. راوا بڑھ، سارے پڑھو نا. او راوا بڑھ گئیاں جنت پھر. ہاتھ چکو خاں جنہ پڑھنا میں سارے 100/100 جے پڑھ دے کیوں نہیں جے سارے پڑھو. جڑا نہ پڑھے دا موبائل بند ہوئے. ہن تے ادھر توجہ، اے نہیں بند ہوندا، پڑھو سارے. راوا بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پیاں. تے بڑی کمزور سی ڈاچی، بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی. حلیمہ نے جدو پھڑیاں مخاراں مسکرا پیاں. کون آیا جدے آیا بخاراں مسکرا پیاں. تیری رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی. ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی. او بیرو جدوں سارے سو جاندے اکو جاگدائی پروردگار راتی. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے. علی پور ضلع جنگ دے غیور مسلمانوں اور باشعور نوجوانوں،
میں دعا کرنا اللہ علماء کرام جتنے بھی اسٹیج تے تشریف فرما نے اور تسی حاضرین و ناظرین اللہ علماء دا حاضر ہونا اور تساں احباب دا تشریف لے آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میرے تو قبل شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی بڑا ہی جاندار اور شاندار خطاب فرما چکے نے۔ دعا فرماؤ اللہ ربانی صاحب نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ اور میرے برادر عزیزم محترم بدر سلفی صاحب اور بھائی عبد الباسط صاحب اور وہ دیگر میرے احباب جتنے بھی اتنے موجود نے، ہن ایک میں نام لواں کہ لمبی لسٹ موجود ہے، برحال میں ایہو ہی دعا کرنا اللہ ساڈا بہنا قبول فرمائے۔ ایتھے بھابی سنی بریلوی آزن لے کے نہ آیا کرو، آ کنہ دی مسجد ہے بھابیاں دی اے سنیاں دی آ دیوبندیاں دی مسجد نہ وہابیاں دی نہ سنیاں دی نہ دیوبندیاں دی۔ بولو مسجد کدا گھر گھر رب دا تے حق سب دا۔ اب بھابی بریلوی جھگڑے چھڑ دیو، خدا دا نا جے اللہ جاندا ہے، اگے اسی جناب تباہی دے منہ تے کھلوتے ہیں۔ اور اللہ مولویاں نو بھی ہدایت دے جڑے لڑاندے نے آپس دے اندر، اس قوم نو بہن دے ایک جگہ تے حکے دی نڑی تے بابے کٹھے نے، بندے کٹھے نے، تے جدو مسجد دی واری ہوندی ادو سنیاں دی ہے یا بھابیاں دی ہے۔ حکے دی نڑی تے کدا حکا چنگدیا کسی یہ تے نہیں آکھیا بھی بھابیاں نے چنگیا تے میں سنی ہاں تے میں کیوں چنگا، وہ تے سارے چنگی جاندے نے ایک دوجے دا۔ تے میرے بھائیو جدو دین دی گل آوے سانو بہتا دین تے کٹھے ہونا چاہیے۔ اللہ دے رسول دا فرمان ہے کسے کافر تے عیسائی نال بھی تہاڈا دل کرے نا تے او دا بھی پکا کھا لو۔ اے بھابی سنی ایڈے ہی بھڑے نے آپس وچ کلمہ کو بھی آپس وچ ایک دوجے دا کھا نہیں سکدے، بہ نہیں سکدے، گل سن نہیں سکدے، سنا نہیں سکدے۔ گل نو سمجھان دا مقصد ہے کہ اللہ دا واسطہ ہے، دین واسطے رستہ ہموار کرو، اللہ دا دین سنان واسطے رستہ ہموار کرو۔ آواز ایک کر دیو دی سادہ کر دیو، کھول دیو بات۔ اللہ دے فضل و احسان نال اسی سمجھنے اس بات نو جڑا بندہ قرآن دا پابند ہے، جڑا میرے محبوب دے فرمان دا پابند ہے، جڑا احادیث صحیحہ دا پابند ہے، او کدی بندہ دنیا دے اندر اللہ رسول دا مخالف بھی نہیں ہو سکدا۔ پیغمبر دی عظمت بیان کر دیا انہوں کوئی کسے قسم دا ذہن دے اندر ملال نہیں آ سکدا۔ ہر وہابی نبی پاک دا ادب کرتا ہے، ہر سنی نبی پاک دا احترام کرتا ہے، ہر دیوبندی او میں کہنا سونے اختلافات ساڈے بے شک موجود نے، لیکن نبی دا احترام تے آپ دی بے ادبی معاذ اللہ کوئی وہابی، کوئی سنی، کوئی دیوبندی نہیں کرے گا۔ کیوں نہیں کرے گا؟ جو انہیں بے ادبی کرنی انہیں کلمہ کا تو پڑھ گیا، انہیں جناب دا پھر کلمہ کا تو پڑھ گیا۔ بے میں نو موضوع آرڈر کے حکم لگایا گیا کہ جناب دی محبت والی اطاعت دی گل کرو۔ بہرحال میں انشاءاللہ تانوں سردہ سردہ بیان کراں گا، پریشان نہیں ہونا، کوئی گھنٹے والی گفتگو نہیں۔ تے میرا خیال ہے کہ چوڑ بھی اڈیکدے پے ہیں تے تواڈے تے زیادہ جڑا نا میری تقریر ثقیل نہیں گزرے گی۔ معاذ اللہ یہ نہ سمجھا بھی تسی چوڑاں واسطے آئے ہو، تسی اللہ دا دین سننے واسطے آئے ہو۔ پیغمبر دعا کیجئے اللہ سانو عامل قرآن بنا دے، اللہ عامل حدیث سنی دیوبندی جننے بھی بیٹھے جے مسلمانوں نماز پکڑ لیجئے۔ آج گھراں دے گھر بے نماز، بیٹی نماز پڑھ دیئے تے بیٹا بے نماز، پیو نماز پڑھدا ہے نہ امی پڑھ دیئے نہ ابو پڑھدا ہے، نہ تیاں پڑھ دیاں نے تے نہ پتر پڑھ دے نے۔ دعویٰ کی اسی مسلمان ہاں، اوہ مسلمان بے نماز ہوندا۔ میرے پیغمبر فرماندے نے بیمار ہو تے لیٹ کے پڑھ لو، لیٹ کے نہیں پڑھ سکتے تے پھر اشارے دے نال پڑھ لو، پر نماز چھڑنی کوئی نہیں۔ بولو نماز، او بولو پکے مسلمانوں عاشق رسولو نماز چھڑنی تے اللہ جاندا جننے بھی جلوس کٹن والے نے، جننے بھی عاشق رسول دا دعویٰ کرنے والے نے، وہابی سنی سارے قربان و رسول بے قربان ہاں، سارے نماز پڑھتے نے۔ تے کئی آندے نے ساڈے کپڑے خراب نے،
सौहरियां ते जाना है नवां सूट है, मामियां चाचियां मासियां दे घर जाना है नवां सूट है, ते जे रब दे घर आना ते कहंदा मौलवी जी कपड़े खराब ने। ओए कपड़े नहीं खराब, तेरी नीयत खराब है, तेरी नीयत पलीत है, इस नीयत नु ठीक कर। इस तो पहला नमाज पढ़ के तेरी नमाज दे जनाजा ना पढ़ दी जाए। ओए सोहणियो इन्हां मस्जिद दियां सफां अंदर आके हो सकदा तू बाद अंदर खड़ा होवे कि तेनू अगे रख के पिछे जनाजे दियां सफां पहला ही सीधियां कर दित्तियां जान। आ जा इस तो पहला ओ दुनिया दियां करीमा लिया, 5 करीमा लिया, 10 लिया, 15 लिया, 20 लिया ना, उन्हां दी मतंजन बढ़ा लै। रंग चिट्टा करन वालियां करीमा लिया, उन्हां नू मुंह ते मड़ लेना। मैनू अल्लाह दी कसम ही दुनिया दी किसे करीम अंदर ओ हुस्न नहीं जिहड़ा अल्लाह ने वुजू दे पानी अंदर हुस्न रखिया है। एक रोज मोमिनो तुम्हें मरना जरूर है, एक रोज मोमिनो तुम्हें मरना जरूर है। और पढ़ते रहो नमाज तो चेहरे पे नूर है, जो पढ़ते नहीं नमाज तो अपना कसूर है। जिहड़ा बंदा बेनमाजी है उन्होंने कबर विच एक घट 99 किन्ने हुंदे ने 100 विचों एक घट 99 सप नूं वड्डणगे, कबर दे अंदर डंग मारनगे। एक घट 100 सप, एक घट कितना बनदा? 100 विचों एक घट कितना हो गया? 100 विचों एक घट 99 सप। जिहड़ा बंदा नमाज नहीं पढ़दा उहदे नाल कबर दे विच नहीं पढ़नगे। ते दुआ करो अल्लाह पाक सारियां नूं नमाज पढ़न दी तौफीक नसीब फरमाए। यकीन जानो नमाज दा ही मसला है, नमाज पढ़िया कर। जिहड़ा बंदा चाहता है ना मैनू अल्लाह सुकून दे दे, कई कहते हैं सानू सुकून ही कोई नहीं। क्यों जी अब्दुल बाद साहब इधर मेरे अल वेखो, ते कई मुसलमान भरा कहते हैं सानू दुनिया के अंदर सुकून ही कोई नहीं। लख भी मौजूद ने, करोड़ भी मौजूद ने, बंदा अरबपति है ते करोड़पति है, फिर भी कहता जनाब सुकून ही कोई नहीं। जेब के अंदर लख होण, करोड़ होण, अरब होण, लेकिन सुकून क्यों ना होवे? आओ मैं दसा बेसुकूनी किस वजह तो आई है। यकीन जानो साडी बेसुकूनी दा हल मैं तुहानू दसां। भाभी सुनियो देवबंदियो भरावो तवज्जो मेरे गल। कई कहते ने जनाब मौलवी जी सानू जिंदगी विच सुकून ही कोई नहीं। जिहड़ा बंदा कहंदा मैनू सुकून ही कोई नहीं लभदा, सुकून ही अल्लाह जानदा। जिहड़ा कहंदा ना सुकून नहीं लभदा, उस सुकून नाल नमाज पढ़नी शुरू कर दे, अल्लाह जिंदगी च सुकून पैदा कर देगा। सुकून नाल नमाज मैनू अल्लाह उम्र च लै गया रमजान च, उस तो पहला मैं गया वां इत्थे मुल्तान, ते उत्थे मैं जनाब नमाज पढ़ी ते मेरे नाल एक बाबा जी नमाज पढ़दे सन, ते मैं खले फातिहा पढ़ी है ते बाबे होरां ने 4 रकतां पढ़ लियां ने। मैं फातिहा पढ़ी है ते बाबे होरां 4 रकतां पढ़ के भरा कीतियां। अल्लाह जानदा है जिहड़ा बंदा नमाज सुकून नाल नहीं पढ़दा वो अल्लाह दा भी मुजरम है। दुआ करो अल्लाह जानदा है उन्हां मस्जिदां दे अंदर उन्हां आइमा इकराम तक पैगाम है जिहड़े नमाज ते पढ़दे ने ते ठूंगे मार के पढ़दे ने। तू ना ही पढ़े हो जी नमाज, तेनू लोड़ की है? अल्लाह जानदा है कई नमाज पढ़दे ने ते बैठकां कढ़दे ने। अल्लाह जानदा नमाज की पढ़दे ने, बैठकां कढ़दे ने, बैठकां। अल्लाह अकबर, ये नमाज है। मेरे पैगंबर ने कुरान आया फरमाया वैलुल लिल मुसल्लीन अल्लज़ीना हुम अन सलातिहिम साऊन। फरमाया लोगों वैले नमाजियां वास्ते, हलाकत नमाजियां वास्ते। अलीपुर वालियो अज तक तुसी सुनिया है कि नमाजी बंदे जन्नत नूं जाणगे। फजर जोर असर पढ़ने वाले, इशा पढ़ने वाले जन्नत मिलेगी। आओ तुहानू रब दे कुरान विचों मैं दसां बेनमाज जहन्नम, नमाजी बंदे जहन्नम नूं जांदे पे ने। फजर पढ़ने वाले जहन्नम नूं जाणगे, जोर असर मगरिब इशा पढ़ने वाले जहन्नम नूं जाणगे। ते केड़े बंदे जहन्नम नूं जाणगे? फरमाया वैलुल लिल मुसल्लीन। पढ़ो खजरा वैलुल
للمصلین، سارے پڑھو ویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ اوے لوگو دعائی خدا دی اللہ دا قرآن کہندا ہے کہ ویل وے نمازیاں واسطے، ہلاکت نمازیاں واسطے۔ اللہ سونیا کیویں دی گل کیتی آ، فرمایا انہاں نمازیاں واسطے اللہ دا عذاب ہے، انہاں نمازیاں واسطے اللہ دا عذاب ہے جڑے نماز پڑھدے نے تے ساؤن کر کے پڑھدے نے، نماز پڑھدے نے نمازاں نو ضائع کر کے پڑھدے نے، نماز پڑھدے نے تے نمازاں نو جلدی تے کال نال پڑھدے نے۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ تو میرے بزرگوں بابیو دھیان میرے ول کرو میرے سونیو، میرے نبی فرماندے نے جڑا بندہ جلدی تے کال نال نماز پڑھدا ہے او دی نماز آسماناں ول اٹھائی جاندی ہے۔ روایت صحیح البخاری اندر میرے نبی فرماندے نے اللہ دے رحمت دا جدوں پہلے آسمان تے دی پہلی کال نال نماز پڑھی ہوئی پہنچدی ہے، اللہ دی رحمت دے اللہ دے پیار دا دروازہ کھلدا ہی کوئی نہیں، آسماناں دا پہلا بوا کھلدا ہی کوئی نہیں۔ اللہ والوں آرڈر ہوندا ہے جاؤ جاؤ لے جو اس دی نماز نو، اس دی نماز پڑھن دا اینوں کوئی فائدہ نہیں ہویا، اس بندے دی نماز دی مینوں کوئی ضرورت نہیں جن نے جلدی تے کال نہ نماز پڑھی ہے۔ میرے نبی فرماتے نے دی جلدی کال نہ نماز پڑھی ہوئی دا رنگ سیاہ ہو جاندا ہے، پھر فرشتے دے منہ تے مار دے نے لے پھاڑا پھاڑا اپنی پڑھی ہوئی نماز، فرشتے منہ تے مار دے نے پھاڑا اپنی نماز۔ میرے پیغمبر فرماتے نے پھر نماز پڑھی ہوئی بندے واسطے بد دعا کر دیے۔ اور تیری نماز دا سونیا فائدہ تے تاں ہے نا کہ نماز چج نال پڑھ تے اللہ دے ہاں تیری سفارش کرے۔ اللہ دے رسول فرماندے نے اے بندے واسطے بد دعا کر دیے، اللہ جویں نے مینوں خراب کیتا اللہ اینوں خراب کر دے، اللہ جویں نے میریاں قدراں نہیں کیتیاں تو ایدیاں بھی قدراں ختم کر دے۔ دعا کرو اللہ پکا نمازی بنائے تے اللہ نماز وی چج نال پڑھن دی توفیق دے، آمین کہہ۔ روایت صحیح البخاری دے اندر تسی اگے وی علماء کولوں حدیث سنی ہوئے گی، ادھر پوری دھیان تو جو میرے وال کرو۔ ایک بندہ میرے پیغمبر کو آیا آکے جناب انہیں سلام آکھیا ہے تے میرے نبی نے انہیں سلام دا جواب دیتا ہے۔ آپ نے فرمایا ارجع فصلی فإنک لم تصلی، وہ نماز پڑھ تو علی نماز پڑھ کے نہیں آیا، اللہ کے رکوع سجود کر کے برابر طور دے پیغمبر دے کوڑ آیا ہے۔ میرے پیغمبر نے دے باوجود انہوں پیچھا موڑیا، فرمایا نماز پڑھ تو نماز نہیں پڑھ کے آیا۔ انہیں پھر نماز پڑھی ہے، آکے میرے نبی نے پھر انہیں سلام آکھیا، میرے نبی نے انہیں سلام دا جواب دیتا ہے۔ میرے نبی فرماتے ہیں ارجع فصلی فإنک لم تصلی، جا واپس مڑ جا تو نماز نہیں پڑھی، نماز پڑھ کے آ۔ وہ دوسری مرتبہ پڑھ کے آیا، پھر میرے پیغمبر نے انہیں سلام آکھیا، میرے نبی نے انہیں سلام دا جواب دیتا ہے۔ روایت علماء نو پوچھو، روایت صحیح البخاری اندر میرے نبی نے پھر انہوں کہا ارجع فصلی فإنک لم تصلی۔ وہ صحابی سمجھ گیا میری نماز دے اندر غلطی ہے، کہندا سونیا محبوبہ دو سانوں کے میرے نبی دے سامنے بیٹھ گیا ہے، کہندا سونیا محبوبہ مینوں انج لگدا ہے میری نماز دے اندر غلطی تے کمی کوتاہی ہے۔ میرے نبی نو کہندا سونیا ہن تسی سمجھا دو میں اپنے ولوں رکوع و سجود پورے کر کے آیا ہاں، نماز اپنے ولوں چنگی پڑھ کے آیا، ہن دسو میں نماز کیوں پڑھا؟ اللہ دے پیغمبر نے فرمایا جدوں تو رکوع جاویں، ہن ادھر میرے دھیان کرو، جدوں رکوع جاویں رکوع تو سار چکے حتی تطمئن قائما، حتی تطمئن قائما، حتی کہ تم مطمئن ہو کے کھڑا ہو جایا کر ربنا ولک الحمد بعد، پھر دوسر رکوع تو بعد سجدے اندر پہ جایا کر، تے جدو تو سار سجدے اندر لے جائے حتی تطمئن جالسن، حتیٰ کہ دونوں سجدیاں دے درمیان مطمئن ہو کے بیٹھ جایا کر، پھر دوسرا سجدہ کریا کر۔ اوے میرے سونےو، او صحابی دی نماز اندر کنیاں غلطیاں سن، بولو کنیاں غلطیاں سن؟ اور رکوع تو سر چکدا سی تے اپنی کمر نو سیدھا نہیں سی کردا کہ سجدے پہ جاندا سی،
تے سجدے پہ کے دونوں سجدیاں دے درمیان پیندا نہیں سی کہ دوجے سجدے ناستے گر جاتا سی۔ تے میرے نبی نے او صحابی دی نماز دیاں دو غلطیاں ویکھیاں نے تے میرے نبی نے لفظ دی نماز تے کی بولیا لم تو صلی، تو نماز پڑھی کوئی نہیں۔ ایک صحابی نماز اندر دو غلطیاں کرے تے نبی پاک فرمان لم تو صلی، تیری نماز کوئی نہیں۔ تے جڑا میرے نبی دی سنت متواترہ نو چھڑ کے نماز پڑھے تو سو دی نماز دا کی بنے گا؟ دعا کرو اللہ نماز بھی محمدی پڑھن دی توفیق دے دے۔ وما آتاکم الرسول، پڑھو وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ اور لوگو اللہ سمیع اللہ ساجد میں مکے لے گیا سی مدینے، دعائے اللہ تو آنوی لے جائے آمین۔ مدینے جانا ہے میرے سونے ہو کہ کوفے جانا ہے؟ مدینے جانا ہے۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے۔ میری بتی بند ہوئی ہے، ایمان دی بتی نہیں بند ہوئی، سارے پڑھو میری الفت مدینے سے یوں ہی نہیں، میری الفت مدینے سے۔ میں پیسے تواڈے کولوں نہیں منگدا، اللہ دی قسم پیسے نہیں میں منگدا، پڑھو سارے میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے۔ میں مدینے کی جانب نہ کیسے کھچوں، ساؤنڈ بڑا سنا ہے، میں مدینے کی جانب نہ کیسے کھچوں، میرا دین اور ایمان مدینے میں ہے۔ یہ میں تو اگے چل کے سنا مانگا، میں مدینہ منورہ گیا ہوا، میں اللہ جانتا ہے کئی ہوتے ساڑھے مسلمان پرا عجیب عجیب حرکتاں پہ کر دے دیں۔ دعا کرو اللہ مکے مدینے اندر سنتاں نو جا کر رکھن کی توفیق نصیب فرمائے۔ اللہ جانتا ہے میں مدینے گیا ہوا تے اتھے ایک بندہ ویپر چومی جاوے، ویپر ویپر نہیں صاف کری دا۔ میں بولنا اتھے یقین جانو میں سچی گل کر رہا، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسجد نبوی دے اندر گئے ہو تسی مدینے ماشاءاللہ، او جتھے مولانا نو پتہ ہے گا جتھے نبی علیہ السلام دا روزہ ہے نال ہی ریاض الجنہ ہے، ریاض الجنہ تے مسجد نبوی دے اندر بھی چھتریاں لگیاں نے، تھوڑی کچھ جگہ اوتھے چھتریاں لگیاں نے تے ساڈا ایک بھرا وی تے اوتھے جناب بارش ہوئی، میں بھی مدینہ منورہ موجود ساں اللہ دی توفیق نال تے میں جناب کی ویکھیا نبی علیہ السلام دے روزے دے نال کر کے جگہ ماں بین بیتی و منبری، روزہ تو میرے نبی دا منبر ہے، میرے نبی دا مصلی ہے، او دے نال جگہ خالی ہے تے اوتھے جناب پانی تو ترپ ترپ پیا بگے تے ساڈا ایک پاکستانی ویپر پیا سی، ویپر چمی جاوے۔ او میں کہ اللہ دے بندے آئے کی کرنا پیا، کہندا حضور دے حضور پاک دے شہر دا ویپر ہے تے میں کہ اللہ دے بندے پھر سواب پورا لے، اتو نہ چم گیلا تھلو تھلوں اے دا چم نہیں راں تھلوں چم تو اتو چمی جانا ہے۔ سونیو تے ایک میرا ویر تے میں ویکھیا تے اونے جناب محبت ہے نا بھی محبت ہے اپنی اپنی محبت انداز ہے تے کئی میرے برا میں ایک بھرا میں ویکھیا جناب مسجد نبوی اندر تے اونے ایک چھتر ادھر بنیا تے ادھر بنیا ننگے پیری ٹری جاندا ہے۔ میں کہ اللہ دے بندے آ گرمی بڑی ہے انج نہ کر انج نہ کر، میرے نبی نے جُتی پان تو منع نہیں کیتا۔ یقین جانو کئی درود نہیں پڑھن گے، سلام نہیں پڑھن گے، اپنیاں گپاں ماری جان گے روزہ رسول تے۔ او اللہ دے بندے کوئی شرم کر پیغمبر، اس پیغمبر دے روزے تے آیا ہے او جدا نوری مکھڑا ویکھن نو جنت دیاں حوراں وی ترسدیاں رہندیاں نے، تو اس پیغمبر دے روزے تے آیا کچھ تے شرم کر کچھ تے حیا کر، پیغمبر دی ذات تے درود پڑھ خود کے درود پڑھنا، لیکن میرے پیغمبر دے حکمات دی نہ
فرمانی کرنے والا تینوں بھی ہوتے مسلمان نظر آئے گا۔ تے میرے نبی نے فرمایا، حدیث ہے، آپ فرماتے نے یا اللہ میں دعا کرنا مکے مدینے وچ طاعون دی بیماری نہ آوے، وما آتاکم الرسول، اسی اطاعت نبی دی کیتی ہے تے گل بھی نبی دی مننے ہاں۔ ہن قیامت آ سکدی ہے، قیامت تک واسطے مکے مدینے طاعون دی بیماری میرے نبی فرماندے نے اللہ دجال دا فتنہ مدینے دے اندر نہ آوے تے میرے پیغمبر دعا کر گئے نے قیامت آ سکدی ہے۔ میرے نبی نے فرمایا قیامت تک واسطے دجال دا فتنہ نہ مکے اندر آئے گا نہ مدینے اندر آئے گا۔ ہن سنو اگے بھی سنو، میرے نبی فرماندے اللہ جویں دا میں محمد عقیدہ چھڈ کے جا رہا وا اے کوئی عقیدہ قیامت تک واسطے مکے وچ چلے تے مدینے دے وچ چلے۔ کو سمجھ آئیے؟ میں بھابی سنی تبلیغ نہیں کر رہا، میرے نبی فرماندے نے قیامت تک واسطے جڑا عقیدہ میں چھڈ کے جا رہا ہوں اے ہوئی عقیدہ قیامت تک واسطے دعا حرماں دے وچ رکھی۔ کہو آمین۔ تسی پاویں آمین نہ بھی کہو، نبی پاک دی دعا قبول ہے تے دعا کرو اللہ مکے جا کے نمازاں اتے ویکھ کے پڑھن دی توفیق دے۔ مکے مدینے دا امام سینے تے ہاتھ بن کے نماز پڑھدا کہ نہیں پڑھدا؟ سنی بھابی دا کوئی جھگڑا نہیں، اللہ دی قسم جے میں جھوٹ بولاں تے اتھے گرے بان تو پکڑو مینوں۔ اللہ جاندا میرے پیغمبر دی حدیث ہے، ایک باری میں پھر سنان لگا، میرے پیغمبر نے فرمایا یا اللہ قیامت تک واسطے طاعون دی بیماری بھی مدینے اندر نہ آوے، دجال بھی نہ آوے تے میرے پیغمبر فرماندے نے جڑا عقیدہ میں چھڈ کے جا رہا ہاں میریاں مسیتاں وچ ایہو عقیدہ رکھی، امام بھی اوہ عقیدے دا مدینے اندر موجود ہے، جماعتاں بھی اسی عقیدے دیاں مکے وچ موجود نے مدینے وچ موجود ہے۔ پھر میں کیوں نہ محبت دینا ہون کہنا میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے۔ سارے پڑھو سارے، میری الفت مدینے، سارے اندر دے باہر دے سارے بھرا میں تانوں اللہ واسطے آواز کٹو اپنی، میری الفت۔ ساڈے منڈے کنجراں دے ناچ جناب گان لگیا نہیں شرماندے، آ سونے دی نعت پڑھو ہاں، میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے، میں مدینے کی جانب نہ کیسے کھنچوں، میرا دین اور ایمان مدینے میں ہے، اور پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی، جھوم کر کہہ رہی ہے یہ بات سبا، پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی، جھوم کر کہہ رہی ہے یہ بات سبا، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، جیسی خوشبو نبی کے پسینے میں ہے۔ میرے پیغمبر دی فجر آلہ، زور آلہ، عصر آلہ، مغرب آلہ، عشاء آلہ، میرے نبی دے ابو بکر آلہ، عمر آلہ، عثمان آلہ، اور میرے نبی دے علی بھی آلہ، سعد آلہ، سعید آلہ، طلحہ آلہ، زبیر آلہ، عبداللہ بن عمر بن عاص آلہ، میرے نبی دا مکہ آلہ، مدینہ آلہ، میرے نبی دیاں راتاں آلہ، میرے پیغمبر دے دن آلہ، اور جس نبی دا نوری مکھڑا ویکھن نو جنت دیاں حوراں بھی ترس دیاں رہندیاں نے۔ اور جنہ دے بارے اللہ فرماندے نے، جنہ دے بارے میرا رب بولیا، میرا خالق بولیا، فرمایا وما ارسلناک الا
تو نبی پاک دا نعرہ مار دیو کی ہو گیا تھانوں؟ نعرہ تکبیر شان رسالت زندہ احمد صحابہ زندہ حضرت مولانا قاری ساجد صاحب نعرہ تکبیر اللہ قاری صاحب نو جزا دے آمین کہہ دیو آمین تے سونی سونی تیری ہر ادا سونیا فلکاں والے بھی کہیں مرحبا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا اس پاسے ٹر جائے مسائل نہیں ہونے بیان تو جو میرے بات میری اور تسام دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں پہلا مسئلہ بیان کیتا ہے میرے سونے ہو نماز پڑھنی ہے بولو نماز پڑھنی ہے پیغمبر دی اطاعت دے اندر سونے ہو نماز اونج پڑھنی ہے جو میرے پیغمبر نے پڑھی ہے رکوع اونج کرنا جو میرے پیغمبر نے کیتا مولانا افضل رحمانی صاحب اگے آجو تواڈی مسجد خدیب صاحب تو جو میرے وال میرے سونے ہو میں پیغمبر دا ایک ایک نقشہ تیرے سامنے رکھاں تے گل ختم نہیں ہونی اب تاکہ فجر ہو جائے گی لیکن پیغمبر دیاں زبان دیاں گلاں نہیں مک سکدیاں مینوں دوستاں نے پڑھیاں گلاں دسیاں نے اوتھے بیٹھ اندر بیٹھ کے میرا بھرا کوئی کہہ رہا سی اے بھی بیان کرو کوئی اے کہہ رہا سی لیکن سنو کہ میں دوسرا مسئلہ بیان کرن لگا وا آپ فرماندے نے لعن اللہم لعن والدیہ اللہ لعنت کرے او دے جڑا بندہ اپنے والدین تے لعن تان کردا ہے اللہ جاندا تواڈے اندر کوئی ایسے بھی موجود ہون گے جنہاں دیاں ماواں قبراں دے اندر ٹر گئیاں تواڈے اندر ایسے بھی موجود ہون گے جنہاں دے باپ قبراں دے اندر ٹر گئے نے کسے دے ماں باپ نو فوت ہویا 20 تے 30 تے 40 سال دار سا دنیا تو گزر گیا اللہ جاندا ہے شادی دا موقع ہوندا ہی تے نکراں وچ سر دے دے کے پیاں پتر روندے نے اپنے فوت ہو جان والے ابو نو یاد کر کے روندے نے اپنی امی نو یاد کردے نے اللہ جاندا اوے تو دنیا اندر ماپیاں والے ہو جنہ دیاں ماواں زندہ نے جنہ دے ابو زندہ نے اور جوانو توانو اللہ دا واسطہ دے کے سمیع اللہ ساجد شغفر دعان والا فقیر کہندا پیا جے دعا کرو اللہ شاءاللہ جنہ دے ماں باپ زندہ نے اللہ انہاں دیاں صحتاں تے عمراں دے اندر برکت فرما دے قدر کرو جنہ دے ماں باپ زندہ نے ود ماں دے پیار نال کسے دا پیار نہیں لوگو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ماں ایک ایسی ہے عظیم خستی لگے ماں باج اپنی بیگانی بستی لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں لوگو ماں تے پیار جیا کسے دا پیار نہیں میں گجراں والے بیان کرن گیا وا ایک میرا پیر آیا تے انہیں بڑا سونا کر کے کوٹھی پائیے مکان پایا میں کیا سونے امی کتھے ہی ابو کتھے ہی کہندا مولانا ابو امی ابو نو بلیدہ کر کے مکان پا کے دیتا ہے اوے میں کیا سونے تو اپنی جنت گھروں کٹ دیتی ہے ماں نو گھروں کٹ دیتا ہی اپنے باپ نو گھروں کٹ دیتا ہی چنگی تے نہیں کیتی کہندا اللہ جاندا میں گل سچی پیا کرنا وا کہندا مولانا میری امی ابو نال بندی کوئی نہیں او جی دے ماپیاں دے نال جندی نہیں بندی او دی کائنات دے رب دے نال بھی نہیں بندی جن ماپیاں نو ستایا انہیں سکھ دنیا تے کدی نہ پایا اللہ کو دعا کرو اللہ ماپیاں دی گستاخی کرم تو ساڈی نوجوان نسل نو محفوظ فرمائے یاد رکھو ماں باپ جنت دا دروازہ نہیں ماں باپ جنت دے اندر داخلے دا سبب نہیں لا يدخل الجنت قاطع الرحم اس چیز اندر سارے انہوں پہلا تیرے ماں باپ آندے نہیں میرے نبی فرماندے نے صلہ رحمی کرنے والا بندہ اللہ دے ہاں جنت دے اندر مہمان بڑھے گا وما آتاکم
آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ. اور کہ میں تیسرا مسئلہ بیان کر لگا وا میری اور تساں تے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. اے وہابی تے سنی تے سارے سنو نا میرے پیغمبر دیاں حدیث جے گل اطاعت دی ہے تے پھر اطاعت دیاں حدیثاں بھی سنو. میرے اور تساں تے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے دعا کرو اللہ حلال کھان دی توفیق نصیب فرمائے, اللہ حلال کھان دی توفیق دے وے. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے میرے پیغمبر فرماندے نے سود لین والا بندہ, سود لکھن والا بندہ, سود دین والا, سود لین والا, تینے چارے لامتی نے. بولو سود لین والا بھی ہن سنی صاحب اہل صاحب بولو نا سود لین والا بھی تے اللہ جاندا بڑے بڑے بھابی سود لیندے جے, بڑے بڑے سنی صاحب سود کھاندے تے یقین جانو قسم خدا دی ایسے نمازی میرے سامنے, ایسے مولوی میرے سامنے جنہاں سود تے گڈیاں کڈائیاں نے. ظالمہ لیندا پیغمبر دا نام ہے اوندا سود والی گڈی تے ڈوب کے مر جا. میرے پیغمبر فرماتے نے جس قوم دے اندر دو گناہ عام ہو جاتے نے پھر انہوں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے. کیڑے کیڑے فرمایا جن دے اندر سودی کاروبار کرنے والے زناکار عام ہو جاتے نے. ظہر الفساد فی البر والبحر فرمایا بما کسبت ایدی اللہ فرماتے نے ان لوگوں تری دے فساد پھیل گیا, خشکی دے فساد پھیل گیا. کس وجہ تو پھیل گیا؟ میرے نبی دیاں نافرمانیاں دی وجہ تو, زناکاری دی وجہ تو, بدکاراں دی وجہ تو, چوراں تے ڈکیٹاں دی وجہ تو فساد پھیل گیا ہے. ہائے ہائے اللہ دی زمین دے اوتے عذابات آ رہے نے, زلزلے آ رہے نے, کدھر جناب سیلاب آ رہے نے. کس وجہ تو فساد پھیل گیا ہے؟ فرمایا گندے شرابی دی وجہ تو. کس وجہ تو فساد پھیل گیا ہے؟ فرمایا گندے زانی دی وجہ تو. بما کسبت ایدی الناس. کس وجہ تو فساد پھیل گیا ہے؟ فرمایا گندے شرابی دی وجہ تو. بما کسبت ایدی الناس. دنیا تے عذاب آئے, کدھر سیلاب آئے, کادے واسطے؟ فرمایا گندے مشرک دی وجہ تو. بما کسبت ایدی الناس. دنیا تے زلزلے آ رہے نے, اللہ دے عذابات, اللہ دی ازمائشاں آ رہی نے. کس وجہ تو؟ مجرم کون ہے؟ کوئی مجرم ایم پی اے دے, ایم این اے دے, صدر دے, وزیر دے. کون مجرم؟ فرمایا مجرم شرابی نے, مجرم زانی نے, مجرم چور نے, مجرم مشرک نے, مجرم جناب ایک سارے کاریاں راتاں در گناہ کرنے والے نے. فرمایا بما کسبت ایدی الناس. اور لوگو اے عذابات آندے پہنے تے تواڈیاں ہتھاں دی گندی کمائی دے نتیجے اندر آندے پہنے. دعا کرو اللہ پاک ساڈے مسلماناں نو سب نو ہدایت نصیب فرمائے. آمین کہہ دیو, آمین کہہ دیو. روایت جناب اگے میں پڑھ لگا وا پیغمبر دا فرمان, چوتھا فرمان میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. پڑھو فائد وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا اللہ. اور کہ میں چوتھی خرابی بیان کرا, چوتھا مسئلہ سمجھاواں. میرے پیغمبر دی ابن ماجہ دی حدیث ہے, تھکے تے نہیں جے. پکی گل ہے ماشاءاللہ. نعرہ تکبیر. حضرت مولانا قاری سمیع اللہ ساجد صاحب اللہ جزائے خیر دے. مولانا بدر سلفی صاحب میرے بھائی دیاں بڑیاں محنتاں نے اللہ قبول فرمائے. اور میرا ویر چوری کاشف قدوس امریکہ رہ کے جب تک میں اتنے پہنچ نہیں گیا فون نہیں چھڑیا میرے بھرا نے. دعائیں اللہ پاک میرے بھائی چوری کاشف قدوس نو صحت و ایمان والی زندگی عطا فرمائے. اللہ انہاں دے دونوں بھائی فوت ہو گئے, اللہ جنت دے جگہ دے, آمین کہہ دے. میرے پیغمبر دی ابن ماجہ دی حدیث ہے, آپ فرماتے ہیں خمس خصال, ایک وقت آئے گا میری
उम्मत दे अंदर 5 गुनाह हो जाएंगे। इधर मेरा देखो, मेरे पैगंबर फरमाते ने एक वक्त आएगा मेरी उम्मत दे अंदर क़यामत दे करीब के मेरी उम्मत दे अंदर 5 गुनाह हो जाएंगे। उन्हां 5 गुनाहां दे अंदरों एक मैं गुनाह दा जिक्र करा। मेरे पैगंबर फरमाते ने एक वक्त आएगा कि मेरी उम्मत दे अंदर ज़ना आम हो जाएगा, बदकारी आम होएगी। मेरे नबी फरमाते ने किन्ना कुछ जनाम होएगा। फरमाया लोग बदकारी करनगे, लोग बेहयाई करनगे, सरेआम करया करनगे, आगे उदी तशहीर करनगे मैं गुनाह ते बदकारी करके आया। मेरे नबी फरमाते ने जेड़ी कौम बेहयाई ते उतर आएगी, जेड़ी कौम जनाकारी ते उतर आएगी, फिर अल्लाह उन्हां नूं 5 सजावां भी मौके ते अता कर देगा। 5 गुनाह भी ने ते 5 उन्हां दियां सजावां भी मौके ते मौजूद ने। इधर मेरे अब वेखिया जे मेरे नबी फरमाते ने पहले उन्हां जो 5 विच एक गुनाह ते ओदी सजा दा जिक्र करा। फरमाया लोगो जेड़ी कौम सानी हो जाएगी फिर अल्लाह उन्हां नूं पेट दीयां बीमारियां अंदर मुब्तला कर देगा, फिर ऐसियां बीमारियां उन्हां दे जिस्म नूं लाएगा। मेरे नबी फरमाते ने मेरे नबी ने 3 तरह दीयां हदीसां 3 तरह दीयां 3 किताबां अंदर आंदियां ने। फरमाया जेड़े बंदे जानी हुंदे ने उन्हां नूं 3 सजावां अल्लाह दुनिया ते दे दिंदा है। पहली सजा की है? फरमाया जेड़ा गंदा जेड़ा बंदा किसी दी इज्जत दा जनाजा कढ़दा है, जेड़ा बंदा किसी दी धी भैन दी इज्जत दा जनाजा कढ़दा है, मेरे पैगंबर ने फरमाया अल्लाह उन्हें पहली सजा की दिंदा है, अल्लाह उहदे चेहरे दा नूर ही चुक लैंदा है। जेड़ा बंदा किसी दी इज्जत दे नाल खेलदा है अल्लाह उहदे चेहरे दी रूहानियत ते मासूमियत ही चुक लैंदा है। मेरे सोहणियो मैं अगे पैगंबर दा दूसरा फरमान दूसरी बात ने बेअलामात दूसरी जनाब सजा बयान की है। आप फरमाते ने फिर अल्लाह पाक उन्हां नूं ऐसियां बीमारियां गंदियां जानियां नूं जिस्मां नूं चबोड़ दिंदा है, लगा दिंदा है। अल्लाह पाक ऐसियां बीमारियां अंदर उन्हां नूं मुब्तला कर दिंदा है। जानी शराबी गंदियां बंदियां नूं बदकार बंदियां नूं जिहड़ियां बीमारियां हकीमां ने ते तबीबां ने उन्हां दे बाओ अजदाद ने ना वेखियां होणगियां ना सुणियां होणगियां। आ शुगर पहिलां ते नहीं सी हुण कित्थों आ गई है? आ जनाब दमे दी बीमारी पहिलां ते नहीं सी हुण कित्थों आ गई है? आ जनाब एड्स दा मर्ज पहिलां ते नहीं सी हुण कित्थों आ गया है? डॉक्टरां ने जनाब मेडिकल शोबा सार पकड़ के बैठ गया जनाब, पता ही नहीं लगता बीमारियां आंदियां किधरों पईयां ने। मेडिकल शोबा पाकिस्तान दुनिया दा सार पकड़ के बैठ गया अगे पता ही नहीं लगता बीमारियां आंदियां किधरों पईयां ने। बड़े बड़े बोर्ड लाए बीमारी ला इलाज, फलानी भी ला इलाज है, फलानी भी ला इलाज है। इन्हें जनाब ये अपने अपने जिस्म दियां रिपोर्टां डॉक्टर दी टेबल ते रखी खड़ा है, हथ करके बन के ते जनाब डॉक्टर के खड़ा है। डॉक्टर नूं कहंदा डॉक्टर जी मेरे 5 मुरब्बे जमीन है, मेरी 10 मुरब्बे जमीन है, मेरी 5 मुरब्बे जमीन ले लो पर मेरी जान बचा लो, मेरी जान बचा लो। हाय हाय अरशा तो आवाज आती है नमक रामा, उस नमक रामा ओ जिन्ने तरले जाके डॉक्टर दे प्या करना में इन्ने तरले मैं रब दे ताजत नूं उठ के कर लवे। मैं तेनू बीमारियां तू भी शफा दे दवां ते मैं तेनू अपनी जन्नत दा दुल्हा भी बना दवां। आना आना ते रब दे अगे कहंदा ही आजा मंग ले जो कुछ चाहना है, तेरा रब हां क्यों शर्माना है, ओ क्यों पूवे गैरा दे जाना है, पढ़ ला इलाहा इल्लल्लाह। अल्लाह जानदा इमाम तमीरी रहमतुल्लाह फरमाते ने ये जनाकारी दा रास्ता इतना गंदा रास्ता है कि दायरे दी शक्ल अंदर चलदा है। फरमाया दायरे दी शक्ल अंदर जना दा रास्ता चलदा है, दायरे दी शक्ल अंदर दायरे दी फरमाया एडा गंदा रास्ता है कि जना दा रास्ता दायरे दी शक्ल अंदर चलदा चलदा बंदे दे अपने घर आ जांदा है। फरमाया अपने घर आ जांदा है, समझ आ रही है? फरमाया फिर एदा जना जड़ा बंदा बाहर बदकारी करदा किसी दी बेटी नाल, फिर ओ कर्ज जड़ा है एदी बेटी दवेगी,
کسے دی بہن نال کردا اے دی بہنوں قرضہ ضرور دے گی من زاہگا زوہگا ہسو گے ہسائے جاؤ گے کسے نال ظلم کرو گے کسے نال ظلم کرائے جاؤ گے اوے سونیو امام صاحب دی گل نو سامنے رکھ تے یقین جانو کئیاں نے چوک ملے نے ساڈے جواناں نے چوک ملے نے چوکاں وچ کھلوتے نے کہ بہناں دھیاں نو پہ تکدے نے ایتھوں جناب عورتاں مسلماناں دیاں گزردیاں نے انہاں نو تکدے پے نے او میں پوچھنا چاہنا دس تیرے اندر تے کتے اندر کی فرق ہے اوے کتا بھونک کے پیندا ہے تو بول کے پیندا نے او تیری وجہ تو کسے دی بیٹی نے رستہ بدلیا ہے تیری وجہ تو کسے دی بہو نے رستہ بدلیا ہے دس تیرے اندر تے کتے اندر کی فرق ہے تو کادا مسلمان ہے تے کادا نبی پاک نال پیار کرنا میں کتا بھونک کے پیندا ہے تو جناب بول کے پیندا بیٹیاں نو تو بول کے پیندا بہواں نو تو بول کے پیندا اسلام دیاں بیٹیاں نو دس دس ہے تے بڑے کرم الفاظ نے لیکن میں کہن تو بغیر رہ نہیں سکدا کتے بھی پیندے نے تے اے بھی پیندا پے گل سن فلانا منڈا پکھے نہ لمکیا مر گیا کڑی نہر وچ چھال ماری جناب چوہے والیاں گولیاں کھادیاں مر گئی او کیوں مری جتھے امی ابی نابے نے نکاح دا ارادہ کیتا امی ابے نے اینے جناب بدلیا تے اپنی مرضی کیتی ماپیاں نے قبول نہ کیتا ہاں انہیں سمجھیا میری خواہش پوری نہیں ہوئی کڑی نے سمجھیا منڈے نے سمجھیا سن مر جانا چاہیے تو مر پرا مگروں لے میرے پیغمبر لکھے سلام فرماندے نے ماں باپ جب تک نکاح اندر موجود نہ ہوے جب تک ولی موجود نہ ہوے لا نکاح الا بولی میرے نبی فرماندے نے نکاح نہیں ہوندا مگر بولو سارے مگر جب تک ولی نہ ہوئے تے ولی ابو ہوندا ہے ابو نہ ہوئے تے بھرا ہوندا ہے تے آ نکاح جائز نے جڑے بھج کے پہ کردے نے بولو مسلمانوں او ساڈے حنفی بھراوو بولو نا وہابی بھراوو تسی بھی بولو دیوبندی بھراوو سارے بولو سارے تینے فرقے کٹھے بولو آ جڑے بھج گئیاں اب بیبیاں کڑیاں نس کے پئیاں نکاح کردیاں نے جا کے کتھے کردیاں نے بولو سارے کتھے کردیاں نے عدالت دے اندر نکاح جائز کوئی نہیں وہ بدکاری ہے بے حیائی ہے میرے پیغمبر نے فرمایا لا نکاح الا بولی ولی تو بغیر نکاح ہوندا کوئی نہیں تے جڑا اوتھے ماں باپ تو بغیر تے کڑی تے منڈا نس کے نکاح کرے اللہ دی قسم نکاح کوئی نہیں بدکاری ہے نکاح کوئی نہیں نکاح کوئی نہیں او منڈیو باز آ جو رب دا واسطہ جے کڑیو باز آ جاؤ رب دا واسطہ جے رب دا واسطہ جے پیغمبر دی حدیث نو منو او سونیو آؤ میں گل مکدی مکاواں وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا اللہ لوگوں ڈر جاؤ کم نہ کرو جدا حکم اللہ بھی نہیں دیتا اللہ دے پیغمبر بھی نہیں دیتا آؤ میں آخری چند باتاں کراں کے ختم کر دئیے اپنی گفتگو نو دعا کیجئے اللہ اس بدکاری اس زناکاری تو ساڈے ملک نو پاک کر دے آمین کہہ دیو آمین کہہ دیو یقین جانو جڑا بندہ بدکاری دے رستے تے چل جاندا ہے اودیاں نسلاں برباد ہو جاندیاں نے جڑا زناکاری دے رستے تے چلدا ہے او دی نسل تباہ او دا خاندان کنبا قبیلہ تباہ ہو جاندا ہے کیونکہ انہیں پیغمبر دی حدیث تو پیغمبر دے فرمان تو ہٹ کے اپنی من مرضی کیتی ہے جن نے مرضی اپنے جسم نال کیتی او دا جسم تباہ جن نے نماز اندر اپنی مرضی کیتی او دا اپنا آپ گیا تیرے پیغمبر نے فرمایا او لوگوں چیز میں دے کے جا رہا ہاں اے دے تو علاوہ چلنا کوئی نہیں اے دے تو علاوہ کدھر جانا کوئی نہیں جڑا بندہ اللہ رسول دا رستہ چھڈے چاہے وہ غیرت دا معاملہ ہوئے چاہے وہ نماز دا معاملہ ہوئے چاہے عیدین دا نماز عیدین دا معاملہ ہوئے اوے جڑا بندہ اللہ رسول دی گل چھڑ کے کسے بھی شعبے اندر اپنی مرضی کردا ہے تباہ ہو جاندا ہے بولو کی ہوندا ہے تباہ ہو جاندا ہے برباد ہو جاندا ہے تے یقین جاڑو میرے محبوب پیغمبر دی حدیث تے عمل کرو تے دنیا دے اندر بندے نو سکون ہی وکھرا مل جاندا ہے وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ جس نبی دی گل مننی ہے اطاعت
اطاعت کرنی ہے اس نبی دی زبان دا ایک ایک لفظ میرے نبی نے پشین گوئی دیتی ہے قیامت دے قریب دجال آئے گا ساڈا ایمان ہے قیامت دے قریب دجال آنا ہے میرے پیغمبر نے پشین گوئی دیتی ہے غیب رب جاندا تے قدرت میرے اللہ دی ہے معجزہ میرے پیغمبر دا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا روایت صحیح البخاری اندر آپ فرماتے ہیں لوگوں قیامت دے قریب دجال آئے گا مقابلہ ہوتا جناب امام مہدی کرنگے امام مہدی کوئی جناب نبی نہیں کھونگے کوئی پیغمبر نہیں کھونگے امام مہدی وقت دا حکمران خلیفہ مسلمانہ دا ہوئے گا بیت اللہ دے طواف دے دوران امام مہدی دی پہچان کی دی جائے گی میرے محبوب علیہ السلام فرماتے ہیں پھر جناب امام مہدی آ چکے ہونگے اور جناب آن کے امام مہدی اور پھر اذان فجر دا وقت قریب ہوئے گا اور آمد ہون لگی ہے جناب عیسیٰ بن مریم دی میرے پیغمبر نے پشین گوئی دیتی ہے اور سوڑیو جنہ دی اطاعت کرنی انہ دی ایک ایک گل بھی منڑی ہے جو میں شروع دے اندر کیا ہے میرے نبی پاک نے فرمایا دجال بھی آئے گا لیکن دجال مکے اندر نہیں آئے گا مدینے اندر نہیں آئے گا یہ بھی میرے پیغمبر نے پشین گوئی دیتی ہے اسی طرح میرے نبی نے فرمایا کہ ہم تک واسطے حرمینہ دعا حرمہ دے اندر او ہوئی عقیدہ چلے گا جڑا میں محمد چھوڑ کے گیا صلی اللہ علیہ وسلم یہ بھی پشین گوئی میرے پیغمبر نے دیتی ہے اور میرے پیغمبر نے فرمایا دجال دا مقابلہ کرنے واسطے عیسیٰ بن مریم آن گئے عیسیٰ بن مریم دے نزول دا واقعہ میرے پیغمبر نے پشین گوئی دیتی ہے معجزہ میرے نبی دائے تے بولو قدرت میرے اللہ دی ہے میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں دجال آئے گا جناب شرقی مینار تے اترے گا جناب دمشق دے مسجد ہوئے گی دمشق دی تے شرقی میناراں تے حضرت عیسیٰ بن مریم دا حضرت عیسیٰ علیہ السلام فرما حضرت عیسیٰ بن مریم آن کے جناب شرقی میناراں تے اترن گئے انہاں دی آمد تو بعد اندر چند دنوں تو بعد دجال ہے ہند دے جناب علاقے اندر نمودار ہوئے گا میرے پیغمبر نے پشین گوئی دیتی ہے قدرت میرے اللہ دیئے قدرت میرے رب دیئے تے معجزہ میرے محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے میرے علی میرے پیغمبر فرماندے نے میرا پیر عیسیٰ بن مریم او جناب دمشق دی مسجد دے مناراں تے اترن گے دونوں فرشتیاں دے پراں تے ہاتھ رکھے ہون گے عیسیٰ بن مریم دے سر دے وچوں جناب پانی دے قطرے وگدے ہون گے انجی محسوس ہوئے گا عیسیٰ بن مریم رب دا پیغمبر نہا کے غسل کر کے آیا ہے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے پھر وہ جدو مینار تے اتر جان گے تے پھر مسلمان پوڑی لگان گے سیڑھی لگان گے عیسیٰ بن مریم زمین تے آن گے قیامت دا وقت قریب ہوئے گا تے حضرت عیسیٰ بن مریم نے امام مہدی عرضاں کرنگے حضرت جی جماعت کرواؤ نا عیسیٰ بن مریم فرمان گے امام صاحب آج میں محمد دی امت دا امام بن کے نہیں آیا میں محمد دی امت دا جو غلام بن کے آیا بعد دے اندر 3 دن حضرت عیسیٰ بن مریم دی دجال دے نال جنگ ہوئے گی پشین گوئی میرے پیغمبر نے دیتی ہے معجزہ میرے نبی دا کہ قدرت میرے اللہ دی ہے اور سونیو انج میرے پیغمبر علیہ السلام گڑے کو اونٹ دوڑدا آ گیا آکے تے میرے پیغمبر نو شکایتاں لائی جا رہا ہے وہ جویں انہیں شکایت لائی ہے اللہ تے او رسول جاندا ہے تے میرے پیغمبر نے فرمایا کتھے وے اونٹ دا مالک وہ ایک جناب ایک صحابی دوڑدا نبی پاک دے کول آیا ہے فرمایا اللہ دے بندے تو اونٹ نے تیری شکایت لائی ہے کہ مینوں کھواندا تھوڑا ہے تے میرے کولوں کام بہتا لیندا ہے اللہ دے بندے اینوں کھوا بھی تے دے کولوں کام بھی لے اونٹ نے شکایت لائی ہے اے میرے نبی نو شکایت لائی ہے معجزہ میرے نبی دا ہے تے بولو قدرت وما ينطق عن الهوى اسی طرح میرے محبوب پیغمبر علیہ السلام مسجد نبی اندر ایک کھجور دا تنا سی کھجور دے تنے دے نال اللہ دے پیغمبر ٹیک لگا کے کھڑے ہو کے جمعہ پڑھایا کر دے سن تے میرے نبی دی ایک صحابی انصاری عورت ہے او دا ایک غلام ہے تے جناب لکڑی دا کاروبار کردا ہے میرے نبی نو پتہ لگا کہ منبر بڑا سونا بنا لیندا ہے میرے محبوب علیہ السلام نے پیغام
بھیجیا انہیں جناب غلام نے ممبر بڑا سونا تیار کیتا ہے ممبر اور مسجد نبی دے اندر آ گیا ہے میرے محبوب علیہ السلام ممبر تے کھڑے ہو کے اور خطبہ دین لگ پے میرے پیغمبر علیہ السلام نے حکم دیتا ہے کھجور دے تنے نو مسجد دی نکر دے اندر رکھ دو نا تے پتہ لگا جنہ مسجداں دے اندر ممبر والیاں مسجداں میرے نبی دیاں سنت والیاں نے تے ساڈے مولوی بہ کے جمعہ پڑھاندے نے بہ کے کیوں جی بدر سلفی صاحب حضرت جی ساڈے مولوی جمعہ بہ کے پڑھاندے نے تے اللہ جاندا ہے ویکھو مسیتاں لبو جتھے 3 سیڑھیاں والے ممبر نے جیڑیاں مسجداں اندر ممبر 3 سیڑھیاں والا او ممبر مسجداں حق تے ہون کے دیکھ لو کئیاں مسجداں دے اندر میں بابی سنی دیوبندی تانوں لڑان نہیں آیا جنہ مسجداں اندر کرسیاں رکھیاں نے تے اے وی غلط ہے اج تو بعد ممبر رکھنے نے بولو کی رکھنے نے تے ممبر میرے پیغمبر نے 3 سیڑھیاں ایک میں اپنے بھرا نو کیا میں کہ سونے ناراض نہ ہو جائیں تو میرا ہم مشن بھرا ہے تے کھلو کے جمعہ پڑھایا کر تے کہندا جناب مولوی جی میرے لک نو مسئلہ ہے کہندا میرے لک نو تکلیف ہے 5 کلومیٹر موٹر سائیکل تے 10 کلومیٹر جانا پوے آپاں چلا لینے ہاں علماء کرام رب دا واسطہ جے جمعہ کھڑے ہو کے پڑھایا کرو میرے پیغمبر نے کدی بہ کے خطبہ دیتا آدروے عذر بیماری نہ ہو جائے مگر میرے نبی نے اکثر جمعہ کھڑے ہو کے پڑھایا ہے وہابی سنی دیوبندی اور رب دا واسطہ جے جمعہ کھڑے ہو کے پڑھایا کرو کیونکہ وما آتاکم الرسول پڑھو آیت وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ جنہ مسجد اندر مساجد اندر 3 سیڑھیاں والا ممبر ہے مساجد والے حق تے ہون گے چاہے بھابی نے سنی نے دیوبندی نے میرے نبی نے انج بہ کے جمعہ پڑھایا کیوں جمعہ پڑھایا کوئی نہیں میرے پیغمبر نے ایک جناب کرسی والے ممبر نماز جناب چیز دے اوتے جمعہ نہیں پڑھایا میرے نبی نے ایک سیڑھی تے کھڑے ہوں گے میرے پیغمبر دے بارے گل ہوندی ہے میرے نبی نے پہلی سیڑھی تے قدم رکھیا جبریل دے کہن تے آمین آکھیا دوسری سیڑھی تے تیسری سیڑھی تے ممبر دیکھیا سیڑھیاں ہیں سن تے آمین آکھیا سی نا بولو ہاں مسئلہ حدیث مولوی واپی سنی بیان کر دینے کہ نہیں کر دے میرے پیغمبر دی حدیث ہن تو جو میرے وال میرے پیغمبر نے او جناب آپ علیہ السلام نے او ممبر تے کھڑے ہو کے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے تے او جڑا وے کھجور دا تنا ہن دھیان میرے وال میں جڑی گل تانوں سمجھانا چاہنا وا اس کھجور دے تنے دے وچ رون دیاں آوازاں لگ گئیاں ہائے ہائے جویں جناب رون دیاں آوازاں بچہ بلک بلک کے روندا اے ایویں کھجور دے تنے وچ رون دیاں آوازاں لگ گئیاں جویں بیل دی طرح روندا ہے حدیث صحیح ہے میرے پیغمبر دی تے میرے پیغمبر فرماتے ہیں والذی نفس بمحمد صلی اللہ علیہ وسلم لوگو میرے قسم ذات دی جدے قبضہ قدرت اندر میری جان ہے ایک کھجور دا تنا رویا ہے تے اللہ دے ذکر دی محرومی دے اندر رویا ہے کھجور دا تنا میرے نبی دی محبت اندر روے اوے مسلماناں تینوں تے پیغمبر دی محبت کرن ڈرونا نہ آوے او ساڈا تے زیادہ حق ہے اسی پیغمبر دی محبت اندر روئیے ایک کھجور دا تنا تے میرے نبی دی شوق ملاقات اندر روے لیکن مینوں تینوں پیغمبر دی شوق ملاقات اندر کدی رونا نہ آوے او گانیاں تے رون والےو مسلمانوں پیغمبر دی محبت اندر رونا کیوں نہیں آندا او فلماں تے رون والےو ڈرامیاں تے رون والےو کنجراں تے دوڑیاں تے رون والےو او وہابی سنیو فلماں ویکھن والےو ڈرامے ویکھن والےو کنجریاں کنجر نچان والے سارے مسلمان کوئی نہیں تھوڑے ہی نے جڑے بچے نے تے کئی جناب منڈے دیاں مامیاں رس گئیاں نے منڈے دے چائے تاتے چاچے رس گئے نے اسی رسم حنا کرنی ہے ہن منڈے نو کھانے چارنا تے رسم حنا نہیں ہونی دعا کرو اللہ پاک کے ساریاں ایک گلاں تو بچا لوے آمین آکھو جدو منڈے نو لے کے جانا ہے تے بینڈ باجا بھی بجنا چاہیدا ہے ڈھول بھی بجنا چاہیے
تے 9 وجے تے وہ کہਣگے منڈے دی برات جاندی پئی ہے تے جنازہ جاندا میں ایمانداری نال میں تہاڈا وقت ضائع نہیں کردا میں گل مکدی مکاواں اور جدی برات نال بینڈ باجا گیا ہے جدی برات نال ڈھول ٹمکا گیا ہے وہ اے نہ سمجھے پہلا حدیث سن لو میرے نبی نے فرمایا میں آلات موسیقی توڑن واسطے آیا میرے نبی نے واجیاں گاجیاں نو ڈھول ٹمکیاں نو ناپسند کیتا ہے میرے پیغمبر دی نافرمانی اندر وہابیو تسی چل دے جے دیوبندیو سنیو تسی چل دے جے اسی سارے پیغمبر دی نافرمانی دے اندر چلنے جدی جوڑے دی برات نال بینڈ باجا گیا وہ سمجھے پھر میں پیغمبر دے حکم دے خلاف چلے آواں میرے پیغمبر نے صلوات و سلام نے فرمایا او لوگو دنیا اندر کامیابی ہوتی ہوئے گی جڑا میری سنت دے عمل کرے گا میری حدیث دے عمل کرے گا تے جڑا اللہ رسول دی گل مننے گا ہن فیصلہ آخر تے کر لئیے اللہ نے انہوں جنت دینی ہے جنت جانا کہ نہیں جدی ایک اٹ چاندی دی ہوئے گی تے ایک اٹ سونے دی ہوئے گی تے جنت دا گارا کستوری دا ہوئے گا تے جنت دے اندر عمر پتہ کی نہیں ہونی ہے عمر جناب عیسیٰ والی حسن جناب یوسف والا قد بابا جی آدم والا کنا سی بلا بولو سارے کنا سی اور جنتیاں دا قد کنا ہونا ہے بولو مسلمانوں قد کنا ہونا جنتیاں دا 60 ہاتھ قد بولو کنا ادھر میرے حال ویکھو ایک ہاتھ جا میرے انگلیاں تو لے کے تے ابا تھلے بغلاں تک ایک ہاتھ جا تے اینو 60 وار تے کردے جاؤ تے گل جا کتھے دوے گی سبحان اللہ عمر جناب ایڈے اچے وائرلیس سسٹم دے ٹاور جڑے لگے نے تھوں وی اچے جنتی قد ہون گے تے جدوں ایڈے اچے لمبے چوڑے بندے جنت دے اندر ٹرن گے تے کنے سونے لگدے ہون گے عمر جناب عیسیٰ والی قد بابا جی آدم والا بولی جناب داؤد والی تے زبان میرے محمد والی صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ دے پیغمبر فرماتے ہیں جدو جنتی جنت دے دروازے تے پہنچن گے جدو اسی پہنچاں گے کہو انشاءاللہ او جی کہو انشاءاللہ جدو اسی جنت دے دروازے تے پہنچاں گے تے اللہ فرماندے نے وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین جنتی جنت دے اللہ یزدانی دی قبر منور فرمائے ہونے ربانی صاحب گئے نے نا اللہ جاندہ ہے قرآن دی آیت دا ترجمہ سنو جنتی جنت دے دروازے آتے پہنچے نے آئے نے تے میرے نبی دی قیادت اندر آج میرے نبی دی گل منن والے میرے پیغمبر دی قیادت اندر جنت دے دروازے تے آئے نے وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا جنتی فرشتے کہتے نے سلام علیکم جی آیا نو تو انوان دا سلام ہوئے تے میرے پیغمبر فرماتے ہیں من دکل باب جنتی دروازہ دربان کہے گا وہ کون ہے دروازہ کھڑکان والا تے میں کہاں گا آنا محمد صلی اللہ علیہ وسلم کل شرط ہے کہ کل نبی دی مننی ہے تے تا اللہ نے جنت دینی ہے تے اللہ پاک نے جنتی نمازیاں نو مینوں توانو جنت وچ حوراں وی دینیاں نے بابے حوران لین تے دل کردا میرے بزرگ حوران لینیاں نے تے جو حوران جو دی نافرمانی کیتی تے پھر حورے بھی نے دعا کرو اللہ حوریا تو بچا لوے آمین کہہ دیو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نا ادھر میرے ال ویکھو اللہ دے پیغمبر علیہ السلام نو جدوں حوراں دی گل کیتی ہے میرے نبی نے تے بیبییاں کہندیاں نے سونے اچھا مرداں نو تے حوراں لب جان گیاں تے بیبییاں واسطے کی حکم ہے آپ فرماندے نے وصلت خمسا سبحان اللہ کہو سبحان اللہ
تہاڈی میں جان چھڈن لگا کہو سبحان اللہ۔ فرمایا جڑی بی بی 5 نمازاں پڑھدی ہے، بولو 5، جڑی بی بی اپنے خاوند دی تابعداری کردی ہے، جڑی بندی رمضان آئے تے روزے رکھدی ہے، اللہ رسول دی تابعداری کردی ہے، اللہ انہاں 17 حوراں دی سرداری اس بی بی نو عطا فرمائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے میرے پیغمبر لکھے صلاۃ و سلام، یقین جانو میرے محبوب دی قیادت اندر اسی جنت وچ بڑھاں گے، سجے صدیق ہون گے، کھبے فاروق ہون گے تے کنے سونے لگاں گے۔ یتیم حسین جمیل کریم، یزدانی صاحب نے نا عربی وچ نعت پڑھی ہے سونے دی، یتیم حسین جمیل کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر معلا مقام، ایسے نبی بے غلاکوں سلام۔ تے کی کہنا میں تنوار دیواں تے میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں اولاد بہنا بھائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں، اوے میں اولاد بہنا بھائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں، حبیب خدا تو میں خدائی وار دیواں، اوے دی جتی تو میں پگوار دیواں۔ دعا کرو اللہ تعالیٰ سانو سارے آنو جنت دا وارث بناوے، پیغمبر دی قیادت دے اندر بنائے۔ اور جڑے میں 3-4 مسئلے پیغام دیتا ہے، اللہ زنا کاری تو بھی محفوظ فرمائے، اللہ سود خوری تو بھی محفوظ فرمائے، اللہ سانو سارے آنو بے نمازی رہن تو بھی محفوظ فرمائے، اللہ والدین دی اطاعت بھی نصیب فرمائے۔ میں پھر شکریہ ادا کرنا آج دی جماعت دا انتظامیہ دا، خصوصاً چودھری کاشف قدوس صاحب، اللہ پاک اس میرے برا دیاں محنتاں نو قبول منظور فرمائے۔ مکہ سی ڈی سینٹر فیصل آباد، ابو بکر بھائی عارف صاحب، تانوں یوٹیوب تو ریسرچ کرو گے انشاءاللہ تو اج دے پروگرام دیاں تقریراں مل جان گیاں۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ میرے محترم پیارے، میرے بھائی جان، میرے عظیم، میری جان محترم جناب حضرت مولانا بدر سلفی صاحب، دعائے اللہ تعالیٰ میرے بھائی دیاں بھی محنتاں قبول فرمائے، اور انہاں دی اہلیہ پچھلے دناں فوت ہو گئیں، اللہ انہاں دی قبر جنت دا باغ بنائے۔ چوری انعام الرحمان صاحب دے والد چوری انعام الرحمان صاحب دے والد صاحب فوت ہو گئے نے، دعا کرو اللہ انہاں دی قبر منور فرمائے۔ سارے دوست بھرا بھی دعوت نو قبول کرے، آجے سارے بھرا کھانا بعد دے وچ دعا تو بعد ایتھے ہی بیا جے جایا جے نا، سارے کھانا کھا کے جان۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین۔ اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد۔ اللهم اشف مرضانا ومرضى المسلمین، اے اللہ تمام بیماروں سے دائما نصیب فرما۔ یا اللہ جنہ دوستاں نے اج دا پروگرام بنایا سجایا، کانفرنس دے اندر ہی صاحب آیا، تعاون کیتا، کھانا پکایا، اللہ میں دعا کرنا ہوں اللہ میرے بھائیاں دے رزق و مال اندر برکتاں نصیب فرما۔ او اللہ زندگی شان والی، موت ایمان والی نصیب فرمانا۔ اے میرے مولا جدوں آخری آئے سال لا پڑھا لا الہ الا اللہ، اللہ سانو سارے انو حج بیت اللہ نصیب فرما۔ اے میرے مولا علماء کرام دا دوروں چل کے آنا میرے سمیت دین بیان کرنا قبول فرما۔ اے اللہ تیرے بندے دیر تک بہ کے اللہ دا دین سنے آئے، اللہ دا دین سنایا سی، اللہ اپنی بارگاہ اندر قبول فرما۔ اے میرے مولا سانو سارے انو نبی پاک دے خطوں حوض کوثر دے جام نصیب فرمانا۔ اے میرے مولا جنہ دیاں ماں جنہ دے باپ فوت ہو گئے، اللہ انہاں دی آخرت بہتر فرما۔ اللہ
میرے ویر میرے دوست بزرگ بڑی محنت دے نال بیٹھے سن اللہ تو سانو دین سنان دی توفیق دے دتی ہے تے سانو سارے انو عمل دی بھی توفیق نصیب فرما یا اللہ سانو 5 ٹائم نمازاں پڑھن دی پابند رہن دی توفیق نصیب فرما یا اللہ سانو سارے انو تہجد دی نماز دا بھی پابند بنا یا اللہ سونے دی ذات تے درود پڑھن دی توفیق نصیب فرما اے میرے مولا سانو سارے انو حرام تو بچن دی بھی توفیق نصیب فرما اللہ قبر دے عذاب کو ڈر بڑا لگدائی اللہ تینو اپنے پاک ناماں دا واسطہ ہی اللہ سانو عذاب قبر تے فتنہ قبر تو بھی محفوظ فرمانا اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار یا اللہ سانو قبر دے تے جہنم دے عذاب تو بھی محفوظ فرمانا یا اللہ سانو جنت اندر نبی پاک دے گوانڈ جگہ نصیب فرمانا ایک دبئی اندر میرا ویر پریشان ہے اللہ انہوں جلدی کم عطا فرما تے ادیاں پریشانیاں دور فرما یا اللہ میں دعا کرنا ماں سن چہریاں تے ہاتھ جان تو پہلا ساڑے دلاں نو صاف فرما تے گناہاں نو معاف فرما اللہ سانو سارے نو اٹھن تو پہلا معافیاں نصیب فرما سبحان ربک رب العزت عما یصفون والسلام